رحیم صلوات الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشراف الانبیاء والمرسلین سونی صلوات وما ارسلناک الا رحمت للعالمین نبی دی ذات صلوات وصلاة وسلام علی حسین غریب شہید الشان بے عرض کربلا او لوگوں کفن کوئی نہیں ملیا الذی جسمہ عریاننا او جن تن دے کپڑے لٹے گئے الذی جسمہ دمہ ہو جن جسم دا خون دا غسل بنیا الذی اسیران کوفہ تے و شام ہو جنیاں بھیڑی رول گئیاں تھیا زخمی جگار محمد دا او تھیا زخمی جگار محمد دا اسلام دے دو دربار جتھا منن والے مرد نہ ہیں عورتیں ماں تے دھی ماں تے دھی دو ایسے دربار کائنات دے وچ پہلے اور آخری دربار پہلے بھی وہی دربار آخری بھی وہی دربار ونجن والے مرد نہ ہیں وطن والے کون ہیں ونجن والے اسلام دے دو درباراں وچوں دو بیبیاں داخل تھیاں او ایک دھی نبی دی دوجی پاک علی دی ہن دوئے ماواں دھیاں ایک ترائے گھنٹے دوجی 9 گھنٹے نیراوار ہن دے دیا رہیا ہو جدہ موت آیا حالا روئے زخمی وچ قبر درونیاں گئیاں تھی محمد دی بابے دی قبر تے آئیے مختصر آخری بند اس تو بعد دعا وطن آلے دھی نبی دی محمد دی بابے دی قبر تے آکے آدھیے بابا توڑے ٹورن دے بعد میں تے بڑا ظلم ہویا بابا میرے تے دروازہ گرایا نے بابا فوجہ گھن کے دروازے تے آگئن بابا میرے ہوتے ظلم کیتا نے نبی دی قبر حلیے نبی پہ پوچھ دیں بیٹا ہور کیا ہویا کیا تھی آئے بیا میری سینہ دیئے تیرا کفن بھی میلا نہیں ہویا میں موقع
گئی ہاں رو رو کے او تیرا کفن بھی میلا نہیں ہویا میں مک گئی ہاں رو رو کے او تیرے امتیاں تو میں حق منگیا انج سائلہ وانگ کھلو کے تے کیتی حاکم سناد دی بے ادبی او میرے سامنے قسم کھو کے او میں وچ دربار چوں والے آئیاں بابا ہاتھ پاسے رکھو سید غزل پر بات شمسی سی اللہ رضا رضوی مرید شاہ کاظم رضا رتن اور